اللہ الرحمن الرحیم الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے. اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا دوسرا پارے دا رکوع پہلا، سورت کا نام البقرہ، سورت کا رکوع 17واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبو بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر
آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دے ایک ایسے پہلو دا تذکرہ کرنا چاہنا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت دے کئی پہلو نے. کئی شعبے نے، کئی گوشے نے. اور انہاں دے وچوں میں اپنے پیغمبر دے دنیا تے تشریف لیان تو پہلے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سیرت دے تذکرے جڑے ہو رہے نے یا اس طرح سمجھ لو کہ میں اپنے پیغمبر دا ذکر مصطفیٰ بیان کرنا چاہنا، تذکرہ مصطفیٰ بیان کرنا چاہنا. اور تسی تے جانتے ہی ہو جدو کسے بندے دی زندگی نو لکھیا جاندا ہے، اوہدا تذکرہ کیتا جاندا ہے، اس بندے دی سیرت دا تذکرہ اوہدی ولادت تو کیتا جاندا ہے کہ فلاں بندہ او فلاں دن فلاں تاریخ فلاں مہینہ فلاں سال دے اندر پیدا ہویا ہے. اور دنیا دے اندر کوئی ایسا فرد و بشر نظر نہیں آئے گا کہ جنہیں بارے تسی یہ بیان کر سکو یا سن سکو کہ فلاں بندہ اوہدی عمر 10 سال ہو گئی ہے، 20 سال میں پہنچ چکی ہے، اوہدی عمر 40 سال کی ہو چکی ہے. اوہدا تذکرہ کرو گے 40 سال تو کرو گے، کسے بندے کا تذکرہ نہیں کر سکتے. عمر 40 سال ہے لیکن اوہدا تذکرہ 80 سال پہلے ہو رہا ہے، 100 سال پہلے ہو رہا ہے، 200 سال پہلے ہو رہا ہے. اور دنیا دے اندر کوئی بندہ کسے بندے دے حوالے نال گفتگو کر سکتا اور نہیں بیان کر سکتا. اور ویندے ہونا اس دنیا دے اندر بڑے بڑے لوگ آئے، علماء بھی آئے، اتقیاء بھی آئے، اصفیاء بھی آئے، بڑے بڑے زعماء آئے، بڑے بڑے شرفاء آئے، بڑے بڑے صلحاء آئے، بڑے بڑے فقہاء آئے، بڑے بڑے اولیاء آئے، بادشاہ اس دنیا دے اندر آئے، بڑے بڑے انبیاء اور رسول آئے. لیکن ہر بندے دی زندگی، ہر بندے دی سیرت دا تذکرہ اوہدی ولادت تو کیتا جاندا ہے اور اوہدی سیرت نو مکمل اوہدی وفات تے کر دیتا جاندا ہے. حضرات آؤ، ایک ہستی ایسی ہے ساری کائنات دے اندر، سارے جہان دے اندر آدم علیہ الصلوۃ والسلام تو لگ کے جڑا قیامت تک آخری بچہ آئے گا اودے تک ساری کائنات دے وچوں صرف ایک ہستی ایسی ہے
کہ جدا تذکرہ، جدا چرچا، جدا ذکر، جدی آمد، جدیاں خوشخبریاں، جدیاں بشارتاں، جدیاں خبراں دتیاں جا رہی نے، اور ایتھے ہی بس نہیں، آؤ ذرا غور کر لے آجے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت دا تذکرہ ہو رہا ہے، میرے آقا دی سیرت دے تذکرے ہو رہے ہیں، آغاز ہو رہے ہیں، اور کس وقت ہو رہے ہیں؟ قرآن اعلان کرتا ہے، اللہ فرماتے نے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لے، اللہ فرماتے نے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ اللہ ذوالجلال فرماتے نے اور جڑے لوگوں میں کتاب دے دیتی، جنہاں دے سر تے نبوت دے تاج رکھ دیتے، جنہاں نو کلاه نبوت دے نال سرفراز کر دیتا ہے، اور جڑے انہاں دے منن والے جڑے کتاب پڑھتے نے وہ صحف موسیٰ بھی پڑھتے نے، وہ صحف ابراہیم بھی پڑھتے نے، وہ صحف موسیٰ عیسیٰ بھی پڑھتے نے، سارے نبیاں نو جڑے صحائف ملے انہاں نو پڑھتے نے، انہاں دے اندر انہاں صحیفیاں دے اندر انہاں کتاباں دے اندر انہاں نبیاں دیاں شریعتاں دے اندر میں ایک اعلان کر دیتا ہے، میں ایک تذکرہ کر دیتا ہے، میں ایک خوشخبری دے دیتی ہے، جڑے نبیاں نو کتاباں ملیاں انہاں کتاباں دے اندر میں جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دا تذکرہ انہاں دے اندر کر دیتا ہے، اور کنے تذکرہ ہویا ہے، اور لوگ کنے پہچان دے رہے گئے، میرے مصطفیٰ نو کنے جان دے رہے گئے، اللہ فرماتے نہیں یعرفونہ کما یعرفون ابناءہم، میرے نبی نو ایویں جان دے نے، اور جویں بندہ اپنے بیٹیاں نو پہچاندا ہے، اب ہونا سادوں کی دیو باسی ہو، اگر کسی میدان دے اندر 50 بچے کھڑے کر دیتے جان، باپ ہوندا ہے انہاں 50 بچیاں دے وچوں اپنے بیٹے نو پہچان لیندا ہے، اگر 100 بچہ ہوئے انہاں 100 دے وچوں اپنے بیٹے نو پہچان لیندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے او دنیا جہان دے باسی ہو، میرے نبی نو اپنا کتاباں دے اندر میرے نبی دا تذکرہ ایویں جاندے نے، میرے نبی دے چرچے ایویں پڑھتے نے، میرے نبی دے چرچے ایویں سنتے نے، اور جویں اپنی اولاد نو پہچان لیندے نے۔ اور ویکھ لے میرے نبی دا تذکرہ، میرے مصطفیٰ دا تذکرہ کس وقت ہو رہا ہے؟ آسمان بنیا نہیں تے میرے نبی دا تذکرہ ہو رہا ہے، سورج بنیا نہیں میرے نبی دے تذکرے نے، ستارے بنے نہیں تذکرے میرے مصطفیٰ دے نے، اے 7 زمیناں بنیاں نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے، آسمان بنے نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے، پانی بنیا نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے، ہوا بنی نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے، اجے تک رات نہیں بنی تذکرہ میرے مصطفیٰ دا ہے، دن بنے نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے، تے آ ویکھ لے غور کر لے، اجے تک نبی آدم دنیا تے آئے نہیں تذکرہ میرے مصطفیٰ دا ہے،
اجے تک قلم بنیا نہیں، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اور آنا غور کر لے، سمندر بنے نہیں لیکن تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اے دنیا بنی نہیں، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ دریا موجزن ہوئے نہیں، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اور ندی نالے چلے نہیں پر تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اجے تک پتھر بنے نہیں، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ درخت بنے نہیں، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اور اس دنیا کے اندر نباتات مارز وجود وچ نہیں آئے، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ جمادات نہیں آئے، تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اجے تک اس دنیا کے اندر مکہ مدینہ دا نام و نشان ہی کوئی نہیں لیکن تذکرہ میرے مصطفیٰ دا ہے۔ اور کائنات ساری دی ساری بنی نہیں پر کعبہ دے رب دی قسم تذکرہ مصطفیٰ دا ہے۔ کائنات اجے مارز وجود دے اندر نہیں آئی لیکن میرے مصطفیٰ دا تذکرہ ہو رہا ہے۔ آؤ ذرا اس انداز دے اندر سمجھ لو، عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو نبوت نہیں ملی، اس دنیا دے اندر آئے ہی نہیں، عیسیٰ نبی آئے نہیں تے تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام اس دنیا دے اندر آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی ہود اس دنیا دے اندر آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی صالح علیہ السلام اس دنیا دے اندر آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی یونس آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی ادریس آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی یحییٰ آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی زکریا آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی ایوب آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی یوسف آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی اسحاق آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی یعقوب آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی اسماعیل آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی ابراہیم آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی نوح آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ نبی شیش آئے نہیں، تذکرہ مصطفیٰ دا ہے۔ اور اجے تک اس دنیا دے اندر کم و بیش 1,26,000 اللہ دے نبیوں دے وچوں کوئی بھی اس دنیا تے نہیں آیا لیکن تذکرہ ہو رہا ہے تے میرے مصطفیٰ دا ہو رہا ہے۔ کیویں ہو رہا ہے؟ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ کوئی چیز نہیں بنی تے اللہ ذوالجلال نے عالم ارواح دے اندر دو وعدے لے، کنے دو وعدے عالم ارواح دے اندر۔ وہ تیرا میرا تے نام و نشان ہی کوئی نہیں نا، اجے تے تیرا نام کوئی نہیں جاندا، تیرا کوئی پتہ نشان کوئی نہیں۔ تے اللہ ذوالجلال نے عالم ارواح دے اندر دو وعدے لے، ایک وعدہ اپنی ربوبیت دا، دوسرا وعدہ میرے مصطفیٰ دی ختم نبوت دا، میرے نبی دا تذکرہ۔ عالم ارواح دے اندر کوئی انسان بنیا نہیں، کوئی انبیاء پیدا نہیں ہوئے، زمین و آسمان بنے کوئی نہیں، پر تذکرہ عالم ارواح دے اندر تذکرہ ہوندا ہے تے میرے مصطفیٰ دا۔ اور قرآن اعلان کرتا ہے، اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم
تؤمن النبي ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اجے سارا جہان کوئی چیز نہیں بنی پر عالم ارواح دے اندر تذکرہ تے میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم۔ اور آؤ میں اپنے مصطفیٰ دا تذکرہ اس انداز دے اندر میں بیان کرتا جاواں۔ نبی آدم آئے، اللہ نے دنیا تے بھیج دیتا ہے، دنیا تے آئے نہیں پر کسے بندے نو نہ تے مقام دا پتہ ہے تے نہ ہی کام دا پتہ ہے، نہ نبی آدم دے آن دا چرچا ہے اور نہ کسے دے سامنے نبی آدم دے آن دی خبر، نہ تے آن دی خوشخبری، نہ آن دا اعلان، نہ نبی آدم دے آن دے تذکرے، نہ نبی آدم دے آن دے تبصرے، اور نہ نبی آدم دے آن دی منادی، نہ نبی آدم دے آن دی نوید، نہ نبی آدم دے آن دی کوئی علامت، نہ تے آن دا تذکرہ ہے۔ لیکن میں صدقے تے قربان جاواں، آدم علیہ السلام آئے، کسے نو پتہ ہی کوئی نہیں، کسے نو پہلے پتا، اور بولو پتا آنا کیڑی جگہ دے کسے نو پتا، نبی آدم آئے گا کسے نو پتا اور کسے نو کوئی پتا نہیں، تے نبی شیش آئے کسے نو پتا ہی کوئی نہیں، نبی نوح آئے کسے نو پتا ہی کوئی نہیں، نبی صالح آئے کسے نو پتا ہی کوئی نہیں، اور یحییٰ علیہ السلام آئے کسے نو پتا کوئی نہیں، زکریا علیہ السلام آئے کسے نو خبر ہی کوئی نہیں، ادریس علیہ السلام آئے کسے نو پتا ہی کوئی نہیں، ابراہیم علیہ السلام آئے کسے نو پتا ہی کوئی نہیں، اسماعیل علیہ السلام آئے کسے نو پتا ہی کوئی نہیں، اسحاق علیہ السلام آئے کسے نو پتا ہی کوئی نہیں، یعقوب علیہ السلام آئے کسے نو پتا ہی کوئی نہیں، اور یوسف علیہ السلام آئے کسے نو پتا نہیں، ایوب علیہ السلام آئے کسے نو پہلے پتا ہی کوئی نہیں، نبی موسیٰ علیہ السلام آئے کسے نو خبر ہی کوئی نہیں، عیسیٰ علیہ السلام آئے کسے نو خبر، اور بولو کسے نو خبر، نبی موسیٰ علیہ السلام آئے، نبی موسیٰ علیہ السلام دی آمد دے بعد عیسیٰ علیہ السلام دی آمد تو پہلے اس جہان اندر کسے نو پتہ ہی کوئی نہیں کہ نبی عیسیٰ آئے گا، کسے نو پتا کوئی پتا نہیں، لیکن آؤ جگہ دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے تشریف لے آئے نہیں تے میرے آقا دے تذکرے پہلے ہو رہے۔ وہ ایک دنیا دے اندر دنیا دار بندہ تذکرہ کرتا ہے اور ایک او طبقہ ہے کہ جیڑا تذکرہ کرتا ہے میرے مصطفیٰ دا لیکن معاملے اپنے سیدھے کرتا ہے، میرے آقا دی سیرت نو صورت نو آقا دے کردار نو میرے آقا نو درمیان دے اندر رکھ کے اپنے مسئلے حل کرتا ہے پیا، نام میرے مصطفیٰ دا لیندا ہے، کم شیطان دے کرتا ہے، تذکرہ میرے مصطفیٰ دا کرتا ہے، مرضیاں اپنیاں کرتا ہے، تذکرہ میرے مصطفیٰ دا کرتا ہے، اپنی مرضی دے منشا اپنے اوتے لاگو کرتا ہے۔ پر آ سن لے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے آن دے تذکرے ابن کثیر اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. حافظ ابن کثیر نے تاریخ ابن کثیر دے اندر قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے رحمت للعالمین دے اندر اور تفسیر معارف القرآن دے اندر علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے الخصائص الکبریٰ دے اندر اے واقعہ نقل فرمایا ہے. فرماندے نے تو بادشاہ او دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کر دیتا ہے. اے بادشاہ جڑا اپنے ملک دے وچوں نکلدا ہے تے ملک دے وچوں نکل کے رستے دے اندر سارے جیڑا بھی علاقہ آندا ہے اونوں فتح کردا جاندا ہے. اوتھے لڑائی کردا ہے چڑھائی کردا ہے انہاں تے ظلم کردا ہے تے ظلم کر کے انہاں تے فتح حاصل کر لیندا ہے. اے توبہ بادشاہ جڑا اے یمن دے وچوں چلدا ہے اے چلدا اپنے علاقے دے وچوں چلدا یثرب دے اندر پہنچ جاندا ہے. اجے تک تے ادا مدینہ نام دا نام و نشان کوئی نہیں. اے یثرب دے اندر پہنچدا ہے اوتھوں دے لوکاں نال لڑدا ہے. اور سادو کی والے اے بھی گل نوٹ کر لیا جے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی آمد تو کئی سو سال پہلے اے یثرب دے باسی بڑے مہمان نواز نے. اے بادشاہ جڑا ہے سارا دن انہاں یثرب دے باسیاں دے نال لڑائی کردا ہے. شام پہ جاندی ہے اے یثرب دے لوگ جڑے نے اے اس بادشاہ دیاں مہمان نوازیاں کرتے نے بے او دے ساتھیاں دیاں مہمان نوازیاں کر رہے نے. دن گزرتے گئے ایام گزرتے گئے او کدی دے غیرت آئی جاندی ہے نا تے اے بادشاہ جڑا ہے اے دی غیرت جاگ جاندی. آندا ہے یار چنگے لوگ نے سارا دن میں انہاں نال لڑنا تے رات نو اے میریاں مہمان نوازیاں کرتے نے میرے فوجیاں دے نال پیار تے محبت کرتے نے تے انہیں نا لڑائی بند کر دیتی. اے دے نال دو یہودی یثرب دے مل جاندے نے. اے او عالم دین یہودیاں دے جڑے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دے سچے دین دے پیروکار نے. اے نال مل جاندے نے تے بادشاہ نو ہر وقت نیکی دی تلقین کرتے نے نیکی تے برائی دا فرق سمجھا رہے نے. انہاں نے آکھیا اوے بادشاہ گل سن لے اے یثرب دا علاقہ جڑا ہے اے تے تو کامیابیاں حاصل نہیں کر سکدا اینوں فتح نہیں کر سکدا ایتھے تو کامیاب نہیں ہو سکدا. اے بادشاہ کہن لگا اوے عالموں دسو تے صحیح کی وجہ ہے. اے یہودی عالم دین کہن لگے آندے نے اوے بادشاہ ادا نام ہے اسد ابو قرار یمانی. آندے نے اسد گل سن لے اصل وچ گل اے یثرب دا علاقہ جڑا ہے اور آخری زمانے دے اندر جڑا آخری نبی آئے گا اس نبی دی ہجرت کا یثرب ہوئے گی. تے اے بادشاہ گل سن لے اس واسطے اے ہجرت کا آخری نبی دیے اس واسطے تو تے کامیاب نہیں ہو سکتا. تے بادشاہ کدوں آیا اے دی حکومت جڑی ہے 326 سال عیسوی تک رہی اور اتنی زیادہ لمبی مدت دے اندر اے تو علاوہ کوئی حکمران نہیں. تے کدوں فوت ہویا جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دے میرے آقا دے تشریف لے آن تو 700 سال پہلے اے بادشاہ دنیا تو چلا جاندا ہے فوت ہو جاندا ہے. مورخین نے لکھیا جدوں انہاں دو علماء جنہاں دا تذکرہ میں بیان کر رہا ہاں اے یہودیاں دے علماء نے انہاں نے توبہ بادشاہ دے سامنے اور جدوں میرے تے پیغمبر محمد اچھی کہہ دیو
میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم دے اے آخری نبی ہون دا تذکرہ کیتا ہے، عظمت بیان کیتی ہے کہ اس بادشاہ دے دل دے اندر، اس بادشاہ دے دل دے اندر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت پیدا ہو جاندی ہے، میرے آقا دا پیار پیدا ہو جاندا ہے۔ اور ساتھوں کی والیو، نوجوانوں، بزرگوں، اے تے میرے آقا دی آمد 700 سال پہلے فوت ہو جاندا ہے تے میرے آقا دا نام سندا ہے تے میرے آقا دا پیار دل دے اندر پیدا ہو جاندا ہے۔ اج ویکھ لے، تو بھی موازنہ کر لے اپنی زندگی دے اندر، اپنے وجود دے اندر، اپنے جسم دے اندر، اپنے گھر دے اندر، تیرے گھر دے اندر میرے مصطفیٰ دی سیرت کنی نافذ ہے، اور تیرے وجود تے میرے نبی دی سیرت دا رنگ نظر آندا ہے کہ نہیں آندا؟ پر یہ 700 سال پہلے فوت ہونے والا بادشاہ جڑا ہے اے دل دے اندر میرے آقا دا پیار پیدا ہو جاندا ہے، محبت پیدا ہو جاندی ہے تے اے بادشاہ جڑا ہے اے چند دن یسرف دے اندر ٹھہردا ہے تے جان تو پہلے ایک خط لکھدا ہے، ایک رکا لکھدا ہے، اس رکے دے اندر، اس خط دے اندر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مدح بیان کردا ہے، اپنے جذبات دا اظہار کردا ہے تے جاندیاں یسرف دے لوکاں دے جڑا سب تو بڑا ہے او دے سپرد کر جاندا ہے، آندا ہے یسرف دے باسیو، اگر میں زندگی دے اندر آخری نبی آ جائے میں تے پہنچی جاواں گا، اگر نہ آ سکے تے اے خط جڑا اے رکا جڑا ہے اے تسی اس آخری نبی تک پہنچا دیا جے، نالے میرا سلام پیش کر دیا جے تے اے خط دے کے تے من یسرت دے وچوں چلا جاندا ہے تے جگاں دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ہجرت فرما کے یسرف دے اندر مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے تے حضرت ابو ایوب انصاری خالد بن زید رضی اللہ تعالی عنہ دے کول اور کا موجود ہے، او تحریر موجود ہے، او قصیدہ جڑا او بادشاہ لکھ کے دے کے آئے، وہ امانت جلدی حضرت ابو ایوب خالد بن زید دے کول آ جاندی ہے تے اے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کر دیندے نے تے بادشاہ نے پتہ کی لکھیا ہے، آندا ہے شہدت علی احمد انہ شہدت علی احمد انہ رسول من اللہ رب النسم شہدت علی، او بادشاہ نے شہدت علی احمد انہ رسول من اللہ رب النسم فلو مد عمری الہ عمری فلو مد عمری الہ عمری لکنت وزیرا لہ وابن ام وجاہدت بالسیف اعداءہ وجاہدت بالسیف اعداءہ وفرجت عن صدرہ کل غم۔ ترجمہ کیے
ترجمہ ذرا نوٹ کر لو. وہ بادشاہ آندا ہے اللہ ذوالجلال دی قسم ہے شہدت علی احمد انہ رسول من اللہ رب النسم. آندا ہے میں تہے دل چو گواہی دے رہا ہوں. کی مطلب ہے؟ میں سچے دل نال گواہی دینا کہ حضرت احمد مجتبی صلی اللہ علیہ وسلم اس رب دے سچے رسول نے. تے کی آندا ہے فلو مد عمری الی عمری لکنت وزیرا لہ وابن تے آندا ہے اگر میں اس احمد زمانے تک زندہ رہا تے اللہ ذوالجلال دی قسم ہے میں اس نبی دا محافظ تے معاون بن جاواں گا. شہید فلو مد عمری الی عمری لکنت وزیرا لہ وابن آندا ہے اگر اس وقت تک میں زندہ رہا تے میں اس پیغمبر دا وزیر بن جاواں گا, میں گن مین بن جاواں گا, میں باڈی گارڈ بن جاواں گا, میں خدا محافظ بن جاواں گا. وجاہدت بالسیف اعداء وجاہدت بالسیف اعداء وفرجت عن صدری کل غم. تے گل سن لو میں جہاد کراں گا, میں تلوار اپنے ہاتھ دے اندر رکھاں گا تے اس نبی دے نال مل کے جہاد کراں گا. اور یہ بھی گل سن لو وفرجت عن صدری کل غم. آندا ہے اللہ ذوالجلال دی قسم ہے تلوار میرے ہاتھ دے اندر ہوئے گی پر میں اس نبی دے سینے دے اندر کوئی غم بھی نہیں آن دیواں گا, کوئی فکر نہیں آن دیواں گا, میں کوئی شک بھی نہیں آن دیواں گا. کی مطلب ہے؟ آندا ہے میں نبی دے سجے جہاد کراں گا, نبی دے کھبے پاسے آ کے نبی دا دفاع کراں گا, اگے چل کے نبی دا دفاع کراں گا. میں اس نبی نو کوئی پریشانی تک نہیں آن دیواں گا. یہ بادشاہ جڑا نا یہ اعلان کر دیتا ہے تے اے بادشاہ نکلیا یسرب دے وچوں تے یسرب دے وچوں نکل کے انہاں دو یہودی علماء نال لیندا ہے مکہ معظمہ دے وچ پہنچ جاندا ہے تے جا کے بیت اللہ نو ڈھانا چاہتا ہے, بیت اللہ نو گرانا چاہتا ہے. اے یہودی علماء نے روکیا. اب ایک علماء دا کردار اور یہودی عالم دین ہو کے کیڑا کام کرتے نے میں اور مسلمان تو اج علماء دے اے قبضے دے اندر علماء دے اس لباس دے اندر کیڑے ظلم دی انتہا کرنا پیا. پر اے یہودی علماء انہاں نے روکیا بادشاہ اے بیت اللہ اللہ دا گھر ہے, بڑیاں عظمتاں والا ہے, بڑیاں شاناں والا ہے, بڑے مقام والا ہے, بڑے جاہو جلال والا. بادشاہ گل سن لے اس بیت اللہ نو بنایا تے رب دے خلیل نے, رب دے اسماعیل نے. اس واسطے اس بیت اللہ نو نہیں اٹھانا, اینو گرانا نہیں. تینوں کی پتہ ہی اسی جو کچھ کتاباں دے اندر پڑھے ہے اس بیت اللہ دے اندر آ کے خطیب بنے گا تے محمد مصطفیٰ بنے گا صلی اللہ علیہ وسلم. تے اے بادشاہ جڑا ہے اے اپنے برے
ارادے تو باز آ جاندا ہے تے آندا ہے اوے یہودی علماء گل سن لو، اگر میری زندگی دے اندر اے موقع آ گیا تے پھر تے میں نبی دے سجے کھبے او دا محافظ بن جاواں گا، جے نہ بھی آیا تے میرا پیغام نوٹ کر لو، آمنا باللہ ورسولہ، میں اللہ تے او دے رسول تے ایمان لے آیا ہاں۔ میرے آقا دی آمد تو 700 سال پہلے فوت ہویا ہے، لیکن ایمان میرے مصطفیٰ تے لے آ رہا ہے۔ اور اللہ ذوالجلال فرماندے نے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم، اور پہلیاں کتاباں پڑھن والے میرے نبی نو ایویں پہچاندے نے، اور جویں لوکی اپنے پتراں نو پہچان لیندے نے پہلیاں کتاباں دے اندر، اوویں میرے نبی دا تذکرہ ہے، اور جویں لوگ اپنے بیٹیاں نو پہچان کے گل کرتے نے، اور میرا بیٹا میرے قریب آ جا، آنا میں تینوں اس تو اگلی بات سنا دیواں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اج اس دنیا دے اندر تشریف نہیں لے آئے، تے ایک بندہ ہی ایک بستی دے اندر میرے آقا دی آمد تو پہلے کئی ہزار سال پہلے انطاکیہ دی بستی دے اندر اللہ ذوالجلال نے ایک نبی اپنا بھیجے آئے، انہاں بستی والے نے اس نبی نو جھٹا دیتا ہے، اللہ نے دوسرا بندہ بھیج دیتا ہے، تے اس بستی دے اندر ایک حبیب نامی بندہ جڑا ہے اینو کوڑ دی بیماری پئی ہے، تے انطاکیہ شام دے علاقے دے اندر او جڑا دروازہ شہر نو داخل ہون واسطے لگا ہے، اس دروازے تو باہر جا کے ڈیرے پا لیندا ہے، تے جڑے اوتھے انہیں فرضی رب بنائے نے، لوکاں دا خیال ہے نا جویں اج دا مسلمان میرا اے خدا اے کرتا ہے، فلاں قبر والا اے کرتا ہے، فلاں ڈھیری والا آ کرتا ہے، فلاں قبر والا آ کرتا ہے، منگدا پیا تے انہیں بھی اپنے مفروضی خدا فرضی رباں دے کولوں منگدا ہے پیا، آندا میرے محبوب تو مینوں اے آرام دے دیو، صحت دے دیو، پر جو ہویا سو ہویا، وقت گزرتا گیا، اللہ دے نبیوں نو انہاں انطاکیہ والیاں نے قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے، اے انطاکیہ شہر دے اندر پہنچ جاندا ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے، اے پہنچیا نا اپنی بستی والیاں نو کہندا ہے، آندا بستی والیو اے دوویں رب دے نبی، دوویں رب دے نبی تسی دونوں نو قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے، تے میں تانوں اس تو اگلی گل کر دیا، میں اس نبی تے ایمان لے آیا جڑا نبی سب تو آخر دے اندر جہان وچ آئے گا۔ گل کرن دا مقصد ہے میرے آقا دنیا تے آئے نہیں، ہزاراں سال پہلے تذکرہ ہے تے میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم، نہیں سمجھیا نہیں سمجھیا، ایک اور بادشاہی غائبانہ ایمان لے آندا ہے پیا، یمن دا بادشاہ ہے، انہیں خواب ویکھیا ہے تے اس خواب دی ہولناکی تے اے ویکھ کے نا اینا خطرناک خواب ہے تے اے رات دن وہ چڑھدا ہے نا تے اٹھ کے خواب ہی بھول جاندا ہے تے آ کے اپنی ماں دے نال تذکرہ کردا ہے، ذکر کردا ہے تے آندا ہے ماں پیاری ہے مینوں تے خواب بھی بھول گیا، مان دیے اور تینوں خواب یاد نہیں لیکن آنا خطرناک ہے تے میں دی تعبیر نہیں کر سکتی، جو ہوئے گا سو ہوئے گا، آخر وقت گزرتا گیا، اے یمن دا بادشاہ جیڑا ہے اینے بندے دوڑائے مگر کوئی اے دا مسئلہ حل نہ کر سکیا، ہونا تے ہوئی سی جیڑا رب نو منظور سی، آخر ایک دن ایسا آیا یہ بادشاہ آندا ہے میں شکار تے جانا چاہنا،
ہرن دے شکار واسطے نکل جاندا ہے، سامنے ہرن نظر آندا ہے، او دے پیچھے دوڑدا جاندا ہے، دوڑدیاں جنگل دے قریب پہنچ جاندا ہے، ساتھیاں تو دور نکل جاندا ہے، اور جنگل دے اندر اگے جاندا ہے تے ایک پنڈ ویندا ہے پیا، ایک گاؤں ویندا ہے، اس گاؤں دے رستے دے اندر ایک بڈھی جی عورت ہے، او اس بادشاہ دے ول آ رہی ہے، اے دے قریب پہنچی، اے دے گھوڑے دی لگام پڑ لیندی ہے تے آندی ہے پترا اج میرے غریب خانے تے چل، اوتھے جا کے پانی بھی پی لے، آرام بھی کر لے۔ اے بادشاہ جاندا ہے اوتھے جا کے کھانا کھاندا، پانی پیندا، سو جاندا تے نیند تو بیدار ہوندا، بیدار ہوندے ویندا ایک حسین و جمیل لڑکی، حسن و جمال دی پری پہ کر اس بادشاہ دے سامنے کھڑی ہے تے بڑے غور نال ویندی ہے پئی۔ بادشاہ نا پریشان ہو گیا، بندہ پریشان ہو ہی جاندا ہے، ستا یکدم اٹھے، سون لگیا کوئی چیز نہیں، ستا اٹھیا، خوبصورت لڑکی سامنے تے لڑکی آندی ہے اے شاہ یمن، او یمن دے بادشاہ۔ بادشاہ اور ڈر گیا، انہیں کہا بڑے بڑے نجومیاں میرے خواب دی تعبیر نہیں دسی، اینو میں کدی ملیا بھی نہیں، میں دیکھیا بھی نہیں، تے مینوں کیویں جان دیے؟ تے اے آندی ہے او یمن دے بادشاہ جے تینوں کسے چیز دے خان دی خواہش ہوئے بے تکلف میں دس دے، ہونے تیار تے تیرے سامنے۔ بادشاہ ڈر گیا، گھبرا گیا کہ اے کڑی نو اینا کیویں پتہ لگ گیا ہے، اے نو کیویں کنے دسیا ہے، کون ہو سکتی ہے؟ تے بادشاہ جڑا ہے او متفکر ہو جاندا ہے کہ انہیں پہچان لیا تے میرے واسطے مصیبت بن جائے گی، جواب نہیں دیتا تے اے بادشاہ خاموش رہا ہے تے اے لڑکی پھر آندی ہے بادشاہ میری پہچان دے کولوں نہ ڈر، تینوں ڈرن دی لوڑ کوئی نہیں، ایس جگہ تے تینوں کوئی تکلیف نہیں پہنچے گی۔ بادشاہ کھانا بھی کھاندا ہے، لڑکی نوں آندا دس تیرا نام کی ہے؟ اے لڑکی آندی ہے بادشاہ گل سن لے میرا نام غفیر ہے۔ بادشاہ آندا تو مینوں کیویں پہچانے آئے؟ تے غفیر آندی ہے اوے مرشد بن کلال وادی یمن، بادشاہ جڑا یمن دا ہے، اور تو اپنے ملک دے سارے کاہنا نجومیاں نو بلایا، اپنے خواب دے بارے دسیا، او دی تعبیر پوچھی پوری نہ ہوئی۔ ایک گل سن کے بادشاہ تے پہلے ہی اتنا پریشان ہے تے ہور پریشان ہو جاندا ہے۔ اس لڑکی نے آندا نہیں لڑکی دس تو میری مشکل حل کر سکنی ہے؟ غفیر آندی ہے کیوں نہیں، نال آندی ہے بادشاہ تو ویکھیا ایک آسمان اے پوری فضا جڑی ایک آندھی آ جاندی ہے تے پوری فضا تے چھا جاندی ہے، اور پھر اودے وچوں اگ دے شولے سیاہ رنگ دے پتھر نکلدے نے۔ اس اسنا دے اندر ایک مصفا چاندی تو زیادہ چمکدار میٹھا پانی دا ایک چشمہ نکلدا ہے تے تو ویکھیا ایک مقدس بندہ کے اے آب مصفا جڑا ہے، اے پاکیزہ پانی جڑا ہے چاندی تو زیادہ چمکدار جڑا ہے، اے پانی دے پین دی لوکاں نوں دعوت دیندا ہے، آپ بھی پیندا ہے۔ تے بادشاہ اے حیات جاوید جڑا بندہ اودے کولوں پی لیندا ہے، اور جڑا بندہ پانی پی لوے گا حیات جاوید دا مالک بن جائے گا، ہمیشہ دی زندگی دا مالک بن جائے گا۔ تے جنہیں اور پانی نہ پیتا وہ بندہ ختم ہو جائے گا، تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا۔ تے اے بادشاہ اے میں ایہی خواب ویکھیا مینوں دس اے دی تعبیر کی ہے؟ تے غفیرہ کہن لگی او جڑی اینی تیز آندھی آئی ہے آسمان تو او آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، اور تینوں پتہ ہی کوئی نہیں، اور جیڑا تاریک دھواں ویکھیا
دھواں جڑا ہے نا، جیڑا ظلم تے جبر ہو رہا وہ جڑا چشمہ ویکھیا صاف پانی دا چاندی دی طرح چمکدا پیا، اور بادشاہ ایک چشمہ پانی دا اس پیغمبر دی شریعت ہوئے گی، اور جڑا پی لے گا ہمیشہ واسطے ہمیشہ دا زندگی پا جائے گا، عمل کرے گا جنت دے اندر چلا جائے گا، ہمیشہ دی زندگی مل جائے گی، اور جڑا نہیں عمل کرے گا اور جائے گا برباد ہوئے گا، تباہ ہو جائے گا۔ تے بادشاہ آندا ہے اور مینوں دا حلیہ تے دس، او جڑا خواب ویکھیا جدی تو پیشین کوئی کرنی ہے پئی، مینوں دا حلیہ دس۔ تے کفیل آندی ہے او دا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی ولادت دا تذکرہ کر دیے، میرے آقا دے خاندان دا تذکرہ کر دیے، میرے آقا دے اوصاف دا تذکرہ کر دیے۔ اوصاف کیڑے نے؟ اور جیڑے اوصاف اللہ ذوالجلال نے تورات دے اندر بیان کر دیتے، اللہ ذوالجلال نے زبور انجیل دے اندر بیان کیتے، اور میرے آقا نو تے ایویں ہی جان دے نے، الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ نہیں سمجھا آ میں تینوں سمجھا دیواں، مفسرین نے لکھیا سیرت مدار بیان کرتے ہیں کہ ادھر ایک بادشاہ پختہ نسل بادشاہ ہے تے آنا اے بابل شہر دا بادشاہ پختہ نسل ہے، محو استراحت تے آرام کرتا پیا، لیکن اے دے چہرے تے خوف جڑا ہے اے نمایاں نظر آندا ہے، بیدار ہوندا ہے، کاہنا تے نجومیاں نوں اکٹھیاں کردا ہے، آندا اے نجومیاں میں رات ایک ایسا خواب ویکھیا ہے، اس خواب نے مینوں خوف زدہ کر دیتا ہے۔ نجومیاں دے نے اور بادشاہ جی اپنا خواب تے بیان کرو، پھر اسی اودی تعبیر دس دیواں گے، لیکن اے پختہ نظر بادشاہ جیڑا آندا مینوں خواب تے بھول گیا ہے، میں خواب بھول چکیا ہاں، ہن خواب بھی تسی دسو، تعبیر بھی تسی دسو، اگر نہیں دسو گے تے 3 دن بعد میں تانوں ساریاں نوں قتل کر دیواں گا۔ ہن وہ تنخواہ دار سی، نجومی کاہن سارے تنخواہ دار سی، اگے دیاں دے مفدیاں کھانے آ تے ہون کی بنے گا؟ 3 دن کے بعد نہ دسیا تے قتل کر دیتے جاواں گے۔ انہاں دناں دے اندر نا حضرت دانیال علیہ السلام بخت نصر دے قید خانے دے اندر جدو حضرت دانیال نو پتہ لگا نا، پیغام بھیجیا قید خانے چ، دروگے نو کیا تواڈے بادشاہ نو خواب آیا ہے، خواب بھی بھول گیا ہے، تے انج کر انہوں اطلاع کر جا کے کہ بیت المقدس دے جڑے قیدی نے نا، انہاں قیدیاں دے اندر ایک خواب کی تعبیر دا ماہر بندہ موجود ہے، وہ دے کول تیرے خواب دا بھی علم ہے تے تعبیر دا بھی علم ہے، تعبیر دس سکدا ہے۔ تے درولا گیا جا کے اطلاع کر دیندا ہے، تے اے بادشاہ جلدی نال اپنے دربار وچ بلاندا ہے، تے میں تے کہا کرنا اللہ جنوں عزتاں دین تے آئے انہوں جہان دے اندر کوئی ذلیل نہیں کر سکدا، اور جنوں رب ذلیل کرن تے آئے انہوں جہان دے اندر کوئی عزت دے سکدا نہیں دے سکتا۔ ہن کی ہے پہلے تنخواہ والے وہ سارے گردنا چک چک کے ویندے نے، نجومی تے کاہن گردنا چک چک کے ویندے نے، اجے قیدی نہیں آیا، جلدی آ جائے تے اسی بچ جائیے، قتل نہ ہو جائیے، تے سارے ویندے نے۔ آخر ویندیاں ویندیاں حضرت دانیال بابت نصر دے دربار دے اندر آئے، دربار وچ پہنچ دے نے۔ دانیال علیہ السلام نے
بادشاہ نو سجدہ نہیں کیتا، جیڑا بھی آندا سجدہ کرتا ہے پھر گل سندا ہے، آداب شاہی جڑے نے انہاں نوں پورا نہیں کیتا تے بادشاہ دے سامنے آ کے بیٹھ جاندا ہے تے بخت نصر بادشاہ جڑا آندا ہے اوے قیدیا تو مینوں سجدہ کیوں نہیں کیتا؟ تے فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے جڑے رب نے مینوں اس علم نال نوازیا ہے، جڑے رب نے اے علم مینوں عطا کیتا ہے، میں اس ذات کے علاوہ کسے نوں سجدہ کرتا ہی کوئی نہیں۔ میں تینوں سجدہ کراں پیشانی مینوں میرے رب نے دتی ہے تے او دے سامنے جھکاواں گا، او دے سامنے جھک تے سکدی ہے، غیر دے سامنے کٹ سکتی ہے پر جھک نہیں سکتی۔ اچھا تے میرا خواب دس، دانیال نے جڑا خواب دسیا اللہ نے خواب دی تعبیر دا علم بھی دیتا ہے۔ فرماندے نے بادشاہ تو ایک خواب دے اندر ویکھیا ہے بہت بڑا بت ویکھیا ہے جدے پیر زمین تے نے تے سر او دا آسمان تے تے او دا سر تو تھلے والا حصہ جڑا ہے اے سونے دا، درمیان والا حصہ جڑا ہے چاندی دا، تھلے والا حصہ تانبے دا، پنڈلیاں لوہے دیاں نے تے پیدوں میں پیر مٹی دے بنے نے تے ایسے حالت دے اندر ہی تو بت ویکھنا ہے پیا، اس بت دا حسن ویکھنا ہے پیا، او دیاں رانائیاں ویکھنا ہے پیا، عش عش کرنا ہے پیا۔ رب قدیر دا حکم آ جاندا ہے، آسمان تو پتھر ڈگدا ہے تے جیڑا پتھر اس بت دے سر دے اوتے لگدا ہے اس بت نوں توڑ کے چکنا چور کر دیندا ہے تے اے دے سارے اجزاء سونا چاندی لوہا تانبا مٹی سارے آپس دے اندر مل جاندے نے تے تو آنے کہ اگر دنیا دے سارے جن تے انسان جمع ہو جائے اے جڑیاں ساریاں دھاتاں مل گئیاں نے سونا چاندی پتل تانبا مٹی کٹھا آپس دے اندر مل گیا ہے تے اے سارے مل کے انہوں علیحدہ نہیں کر سکتے، اور جڑا آسمان تو پتھر ڈگا ہے وہ تیرے ویندیاں ویندیاں بڑھتا جاندا ہے پھیل جاندا ہے، ساری زمین تے پھیل گیا ہے، اتھوں تک کہ آسمان اور پتھر دے علاوہ کوئی چیز ہی نہیں دستی۔ بادشاہ خوش ہویا، بخت نصر کہنے لگا ہاں ہاں اے خواب دیکھے آئے۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے الخصائص الکبریٰ دے اندر نقل فرمایا ہے، فرماندے نے اے بت جیڑا تو ویکھے ہے اے دنیا دی بت پرستی جیڑی ہو رہی ہے اے بت ہے تے جیڑا آسمان تو پتھر ڈگ کے بت نوں توڑ دیتا ہے وہ آسمان تو ایک دین حق آئے گا، آخری نبی آئے گا، اور جدے ذریعے اللہ ذوالجلال اخیر زمانے دے اندر باطل امتاں جڑیاں ہون گیاں انہاں نوں مقہور کر دے گا، اور نبی آئے گا انہاں تے غالب آ جائے گا، اور ساریاں امتاں دے باطل مذاہب تے غالب آئے گا، اور جس طرح پتھر ساری زمین تے پھیل گیا ہے اس نبی دا دین اور ساری دنیا تے پھیل جائے گا، او دیاں بلندیاں بلندیاں ہون گیاں تے اے قرآن اس وجہ تو اعلان کردا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم، اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال تذکرے فرما رہے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اصرہم
الأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. اور اللہ ذوالجلال نے تذکرے میرے مصطفیٰ دے پہلیاں کتاباں دے اندر کر دیتے ہیں. جگہ دے پیر علیہ السلام دا تذکرہ شعیب علیہ السلام دی کتاب دے اندر میرے آقا دا تذکرہ زبور دے اندر میرے آقا دا تذکرہ انجیل دے اندر میرے آقا دا تذکرہ شایع علیہ السلام دے صحیفیاں دے اندر میرے آقا علیہ السلام دا تذکرہ تورات زبور انجیل دے اندر ان ساریاں کتاباں دے اندر اللہ ذوالجلال نے تذکرے کر دیتے نے. ابے دیونا علامتاں کی نے میرے آقا دنیا تے آئے نہیں حالات پہلے نے میرے آقا دنیا تے آئے نہیں خبراں پہلے نے آقا دنیا تے آئے نہیں تبصرے پہلے ہو رہے نے میرے آقا دنیا تے آئے نہیں تذکرے میرے مصطفیٰ دے پہلے آقا دنیا تے آئے نہیں چرچے میرے مصطفیٰ دے پہلے میرے آقا دنیا تے آئے نہیں بشارت میرے مصطفیٰ دیاں پہلے آقا دنیا تے آئے نہیں علامت مصطفیٰ دیاں پہلے آقا دنیا تے آئے نہیں اعلانات میرے مصطفیٰ دے پہلے اور میرے آقا دنیا تے آئے نہیں تے تذکرہ میرے مصطفیٰ دا ہزارہ سال پہلے اللہ ذوالجلال نے کر دیتا ہے. اور قرآن اعلان کرتا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وإن فریقا منہم لیکتمون الحق وهم یعلمون. تذکرے میرے مصطفیٰ دے اے زمین بنن تو پہلے تذکرے تے میرے مصطفیٰ دے لے آسمان بنن تو پہلے میرے مصطفیٰ دے تذکرے لے. اینا حسین نبی اینا اعلیٰ نبی رب ذوالجلال نے سانو عطا کر دیتا ہے. اللہ کو دعا کرو اللہ مینو تو اس نبی دا پکا سچا تابعدار بنا دے وے. صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.